حسینیت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمن دے لعنت بے شمار بی بی سیدات دشمن دے لعنت بے شمار فدق دے چورا حرامیاں دے لعنت بے شمار 72 شہداء دے قاتلاں تے لعنت بے شمار جڑا بندہ جان بوجھ کے لعنت نہ کرے اوندے تے ڈبل لعنت بے شمار ہی کپڑو تے مل کے بوازے گلن سلوار پڑھو اللہم بسم اللہ مہربانی تھی سکدی تے سارے اکٹھے تھی بابا میں ترٹ ترٹ کے بیٹھے وے ایویں لگدا بھئی تھوڑی آپت وچ بن دی نہ ہوے ایویں ایک ایک قدم تساں بابا اے جڑے بیٹھے وے سائیڈ کولو اے تے سامنے ذاکر دے ہاں تے بیٹھے کرو بھائی ایویں ایک ہی قدم سائڈاں کول تے پچھو اٹھی کے جڑا اگاں سی او انشاءاللہ اسے سال زواری دے وے سی جڑا ضد تے جڑا رہا سی ضد ال بندے دا علاج جبریل کو لے گئے ایویں ایک مہربانی کرو بابا صحیح مہربانی کرو اے لالا وڈا اے سامنے تا وڈو ہے اجازت دی مجلس پر جی بسم اللہ زندگی ہوئے لفظ آکھاں پہلا تو سد عزت علی عزت آ رہو میں ہر مجلس سے تقریباً آدھا رہا بھائی حسین دی مجلس سی بابا جی آندا وی غیرت مند بندہ ہے بغیرت بندے دی جرات ہی نہیں جو چور دے ذکر جا او بزرگ بزرگ آدھے رہندے بھائی تھوڑے ہومن تے سترے ہومن جڑے بیٹھے ہی وے الحمدللہ تسا سیاں کو منظور ہاوے تے تسا آ گئے وے کیونکہ چھواں بادشاہ مولا دا فرمان ہے نا وہ بندہ اس 14 نے ذکر چ آندا ہے جندا آونا اس 14 نو چنگا لگے ول تے مولا پہ فرمیندن او زبان اس 14 نے ذکر دی تائی دی بولیندی ہے جڑی زبان دا بولنا اس 14 نو چنگا لگے اے جوان جڑے ہاتھ بدی بیٹھے ہوئے ہاتھ کھول کے سوکھے تھی بول یا انشاءاللہ زندگی ہوئی نہ بزرگاں دی خضر نبی دی اتنی جڑے بزرگ ذکر دی سی نہ تو بھائی اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے الحمدللہ زندگی ہوئے مالک سلامت انشاءاللہ تو سب جیندے رہو بابا جی پھر سنو اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے اور شبیر نے دیا ہے تجھے کس قدر سلا آگے تیرا علم ہے تو پیچھے جلوس ہے زندگی کیا بات ہمیشہ بابا جی زندہ و سلامت رہو کیا بات ہے غازی دے نوکراں دی بھائی مولا دی قسم دل بھی یاد ہے بھائی مجلس پڑھا بھائی ایڈا سونا پہ سن دیو کمال مالک نظر بد تم محفوظ فرماوے غازی دے نوکروں نو بابا جی ذہن نو بیدار کرن واسطے ایک ادھا شعر ہور غازی دے نوکروں دی جھولیں دیکھو جا عباس تاجدار وفا ارجمند ہے اتنے خودی پسند کے خدا کو پسند ہے اور پنجے علم پہ نصب ہے دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہیں کیا بات ہے کیا بات ہے انج نہیں ہاتھ تجھے ختم قرآن ہے دری یا زندہ ہو سلامت کیا بات ہے کیا کہنے مالک سلامت رکھے مالک نظر بتوں میں فوز فرماوے تو سا کمال دا پہ سن دیو بابا جی مالک مزید توفیق آتی اضافہ فرمائے حق بھی میں بڑھ دے بھائی کیونکہ مالک جو پیا فرمائے دے میں زبان بڑائی بھی فقط اپنے ذکر جی بولن واسطے ہے یا 14 نے ذکر جی بولن واسطے اب جی اس زبان دا فائدہ ہی کوئی جڑی بہر چوکاں تے سڑکاں تے ہوٹلاں تے گلیاں تے کھڑ کے بندہ بولن دا کیا کواری نہ دیندا ہوئے ایڑے وڑے سردار دے ذکر چ آ کے بندہ 5-7 کلو ہوندا سر ہلیندا بیٹھو کوئی چنگا بیٹھا لگدا ہوندا بھائی چھواں سردار چھواں تاجدار ولایت بابا جی پہ فرمائندن اللہم صلی اللہ محمد سارے باواز بلند صلوات پڑھ گئے اللہم صلی اللہ محمد میرے مولا پیا فرمائیں دے جیڑی زبان اسا 14 نے ذکر دی تائی دی بولے سی مولا فرمائیں دے ہک میں نہیں اسا 14 دا وعدہ ہے قبر چ اون بولے سی قبر چ دی جگہ تے سردار علی احمد اللہ بولے سی مالک سلامت رکھے کیا بات ہے کیا کہنے الحمدللہ تھوڑے ہو لیکن سترے ہو تھوڑا حسین دے زدار تھوڑے ہو ہی نہیں سکتے 14 دے بھی شامل ہوں دے ہیں سچی گل پی اگر الحمدللہ سارا دے چہرے میں دے دا پیاں گلاب دے پھول لگار کھلن لگا چھویں سردار دے کول ایک بندہ آیا فرمان سن دے آواز بھائی چھویں سردار دے کول ایک بندہ آیا تے فرمان دے مولا ایڈا سب انسان دے بچے اور شیطان دے بچے فرق کیا ہے مولا دے چہرے تے جلال آیا مولا فرمائندے نے بندہ کسے بندے دے کو کسے بندے دے بچے دے کو میرے دادے علی دا کر ذکر
اگر ان دے چہرے تے خوشی آ ونے سمجھے انسان دا بچہ ہے اگر ان دا چہرہ بگڑ ونے سمجھے شیطان دا بچہ ہے زندگی اور یہ پنویں مولا دے فرمان میں ڈیٹا والی ڈیری تو مطلب بھائی پڑھدا پیا اللہ مسلے پنواں بادشاہ ڈیٹا والی ڈیری تے مولا دے فرمان پیا پڑھدا مولا فرمائیں کہ جڑے ویلے مومن آزادار دا چہرہ اسا 14 دا ذکر سن کے خوش ہوندے نا بابا جی آزادار دے چہرے تے خوشی ہوندی اسا 14 دا ذکر سن کے مولا فرمائیں 6 ماہ دی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ اللہ مان خوش ہو کرو بھائی حسین دا ذکر سن کے خوش ہوئے کرو اور اپنی ماں دے حق دی دعا کیتی کرو اجازت ہوے ہک دے قصیدے دا حکم ہویا حسین دے سونے بچڑے علی اکبر بادشاہ دی آمد والا قصیدہ اور بہت ہی پیارا اور بہت ہی میرا اپنا پسندیدہ قصیدہ چونکہ ملتان ازاداری اللہ دی مالک زندگی دراز فرماوے انہاں دا بار بار حکم ہے بے شاہ جی اس دن تسا قصیدہ پڑھے شیعہ میانی ملتان حسین دے سونے بچڑے علی اکبر دی آمد والا وہ قصیدہ تسا ضرور پڑھنا ہے تھوڑا سننے والا پروگرام ہوے تو میرا ارادہ کوئی نہیں انہاں حکم کیتا ہے بھائی میں پڑھاں شبیری علاوڑا ہے بچڑے دے روپ دے وچ اج آیا میرا نانا ہے لیلا دی اتار جھولی شبیر دا بچڑا لیلا دی اتار جھولی شبیر دا بچڑا ہاتھ بلند کر کے اونچا نعرہ خوش نصیب وی بھائی جان زندگی نہ ہوویں علی دے منن والے شیعہ کیونکہ اتر شاہ میرا بہت ہی پیارا بھرا اور یہ علم تے میرا ہاتھ ہے میرا شیڈول ہی کوئی نہیں آئی دی مجلس دا میرا شیڈول ہی کوئی نہیں مجلس دا بھرا حکم کیتے اتر شاہ جی جتنا آگ سے میں پڑھ سا بابا بخاری بھرا یارہ شبان سادات دی حویلی نور دی جھولی جنور دا ظہور اچھا جنہ سر حلائے اگلا لفظ سنو اللہ اللہ موبیل اللہ اور جی میں ہوں موبیل دا خیال چھوڑ دے سیدھا سوڑ دے ان جا کا یارہ شبان سادات دی حویلی رحمت دی جھولی دی رحمت دا ظہور اچھا بابا جی سارے قدر کرو سارے عزدار میرے حق کی دعا کرو تلب سونا کر کے تری جھولی تک پہنچاوا یارا شبان سادات دی حویلی نور دی جھولی دی نور دا ظہور رحمت دی جھولی دی رحمت دا نور سارے قدر کرو تلب دا کھان یارا شبان سادات دی حویلی بابا جی آیا دے قرآن دی جھولی دی حسن دے قرآن دا نور اکبر کو دیکھ کے لوگو اکبر کو دیکھ کے لوگ ہاں عرش تے جن شرما آیا لیلا دی اتہار جالے زندگی کیا کہنے بابا کیا کہنے انشاءاللہ زندگی ہوں انشاءاللہ میں سید دی دعا ہے ان بزرگاں دی انشاءاللہ خضر نبی دی اتنی زندگی ہوے جڑے بزرگ ذکر دی زینت ہو بابا او میرا دلے میں قدر دار لوگوں نے سامنا چاہنا بھائی جان علی اکبر بادشاہ دی آمد بابا جی عرشی بھی خوش ہوئیں فرشی بھی خوش ہوئیں قدر دان لوگوں میں سید دے سامنا چاہنا علی اکبر بادشاہ دی آمد تے پھوپیاں کیویں خوش ہوئیں چاچے کیویں خوش ہوئیں شہر دے گھر کیویں بھائی اکبر کو پھوپیاں چا کے بیانے وین سوڑی لاہلی اکبر کا پھوپیاں چا کے بیانے خیر ہوئی نہ حتم اے ہر چلا بادشاہ دے حرم دل نہ جب کربلا اے سے سال پر سوویں جڑے ذکر دی تائی دی بولت تے پے ہوندے لے اکبر کا پیا جا کے پیا دے
کیا بات ہے زندگی دراز ہوئے مالک سلامت رکھے او اندر نے ملپت لے جڑا میں اگلا شعر پڑھنے لگا کل تک داد دے اندر رہو کل تک توں سے علی غازی دی قسم میں کل تک داد تھوڑی دے اندر رہو داد کم ہے جڑا اگلا شعر پڑھنے لگا وزن بڑا بلند ہے او عزت والے اغدار کو پیارا تے سونا تے جنگر شعر بغیر تے سیدھے بغیر بتا دے کہ نادی کی مطلب شعر شعر اور کیویں بھائی اکبر کو ہاں نل لا کے پیایا کے حسن امیر بات ہے زندگی ہو زندگی ہاں نل لا کے پیایا کے حسن امیر اکبر کو ہاں نل لا کے پیایا کے حسن امیر اکبر کو سارے قدر کرو تاجی صدا رکھا بابا ہیر شبیر تیرا بچڑا شبیر تیرا بچڑا سد نانے تصویر لہلا دی اتہر کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے کیا بات ہے جیندے رہو بھائی کمر بھی جیندے رہو زندہ آباد زندگی آمن مردہ آباد کیا بات ہے بھائی کیا بات ہے سوری کیا بات ہے بھائی کیا کہنے اچھا جی انو بزرگا دے پن دو چار اکٹھے بزرگا دے پن میں دوبارہ پڑھو سارا دا پروگرام ہے دوبارہ پڑھنا بابا پچھلے بزرگو تھوڑا پروگرام ہی ہے دوبارہ پڑھنا اچھا بسم اللہ زندگیوں میں اکبر کو ہاں نل لا کے پیایا کے حسن امیر شبیر تیرا بچڑا شبیر تیرا بچڑا سد نانے دی تصویر لہلا دی اتہر کیا بات ہے کیا بات ہے مالک زندگی مالک زندگی اندراز فرماوے کیا بات ہے کیا کہنے مالک عزت دی اضافہ فرماوے مالک رزق دی اضافہ فرماوے مالک تو خوشیاں نصیب فرمائے آؤ میرا دلے اگلا شعر بغیر تو سیدھے سنو گے بھائی شبیر جھلایا جیندا جھولا تاریخ دسا شبیر جھلایا جیندا جے تک سارے بندے بولے سنیں تو سیدھے مکڑے ہی نہیں خیال چھوڑ شیر سن جیدہ جلا تاریخ ریایت اللہ خانہ تو ہے کونہ نا شبیر جلایا جیدہ جلا تاریخ دساوے شبیر جلایا جیدہ جلا تاریخ دساوے شبیر جلایا جیدہ جلا جیدہ غازی دے نوکر بیشے وے علی اکبر دے جولے کو علی اکبر دے جولے کو مولا دی قسم میں جنت دا ماحول بن گیا بھائی جنت دا ماحول بن گیا بھائی زندگیوں میں زندگیوں زندگیوں میں انشاءاللہ انہاں بزرگاں دی خضر نبی دی اتنی زندگی ہوے جڑے بزرگ ذکر دی نہ تو آو غازی دے نوکراں نوں تحفہ پہنچاواں تحفہ دیواں کوئی وصول کرن والا پروگرام ہے غازی دے نوکراں دا آو اگلا شعر بغیر انتظار تے سنو کیویں بھائی اکبر کو چایا غازی تاریخ کو منظر یاد اکبر کو چایا غازی تاریخ کو منظر یاد
اکبر کو چایا توجہ غازی نے تارے گگمن لریا ہادے بسم اللہ پڑھ کے اکبر ہے بسم اللہ پڑھ کے اکبر ہے آکھے جی میں دالوس تا ہادے لہلا ہمیشہ آباد و شاد رہو زندہ ہو سر. قصیدہ کوئی مکن لگا بابا آؤ میں شیر سناوا. شیر نہیں غازی دی قسم ہے سید ببر شیر پڑھن لگا ہی وے بھائی جیڑا سر ہلیندا ریا وت کر چھڑن دوا بابا جیڑا سر ہلیندا ریا کر چھڑن دوا وتو سر ہلیندا راونے شیر نہیں ببر شیر سید پڑھن لگے بغیر انتظار دے قدردان لوگوں نو مولا دی قسم ڈتھے پڑے ملک وچ پنڈال کھڑے ہو کے میں خدا دے اندر چلو بیٹھی جاتے سر ہلاون دی بجائی میں زبان کو حرکت دے سو تا میں سید دعا چا کر کرے ساز دار دے حق دی آو پیارا تے سونا تے بڑا چنگا تے بڑا پیارا تے سونا دے شیر بغیر تسی دے بغیر بتا دے کہ نا دی کہ مطلب شیر تھے تے اور کیویں بھائی اکبر کو آن نبی آہے کیتی پیش سلام اے اکبر کا جوانی نصیب ہوئے بھائی عزت ہوئے میرے ویر زندگی ہوں کیا بات ہے کیا کہنے بھائی اکبر کو آن نبی آہے کی دی پیش سلامی اکبر کو آن نبی آہے کی دی پیش سلامی اکبر کو آن نبی آہے کی دی پیش سلامی اگلی سطر دے بندے نہیں بولیں دے بابا آگی دے بولیں دے میں دیکھ سارے کا کیڑا بندہ ہے جیڑا پھر ہلے دے کیڑا بندہ ہے جب کمانا دے پر کدو پی لے دے زبان ہلے دے اکبر کو آل نبی آہے کی دے بیچ سلامی اکبر دا منکر ہون دے اکبر دا منکر ہون دے دنیا تے خاص حرام پروگرام سارا پروگرام ہے میں قصیدہ پڑھا یہ بھی پانچ قصیدہ برابر ہے پڑھا قصیدہ بزرگاں دا حکم ہے دوبارہ بیٹھنا عبادت کرو ڈیکا ہکا پڑھو تے مل کے بابا دے بلند سلوات کرو ہاتھ اٹھا کر کہو سر جھکا کر کہو ہاتھ اٹھا کر کہے سر جھکا کر کہے میں ہوں قصیدہ پڑھنے لگا پانچ قصیدہ کے برابر قصیدہ سر جھکا کر کہو دلے تو سدے عزت والے عزتدار نوں نال رلا کے
علی دی اما دا شکریہ ادا کریے جس بی بی 13 رجب نو خانہ کعبہ وچ علی جیسا امام تو اصل میں نو عطا کیتا شکریہ تا ادا کرنا چاہیے نا بابا جی ہر حلالی دا کام ہے بی بی دا شکریہ ادا کر یا علی یا علی یا علی مدد حق او میں نے دلے میں قدردان لوگوں نے نعرہ لا کے بی بی دا شکریہ ادا کریں نا شیر نہیں توریں جھولیاں تک تحفہ پہنچاوا لگا کہ میں بھائی تو نے اسلام پہ ہے ایسا احسان کیا تو نے اسلام کا کمال کے مکان دیا کیا بات ہے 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 مالک زندگی دراز فرماوے تو نے اسلام پہ ہے ایسا احسان کیا اسلام ددوں درباراں وچ موسم دے نال میں مسائب پڑھا ہا چونکہ بانیان دا حکم ای بھئی نبی دی دھی دے دکھ سن اسلام ددوں درباراں وچ تے دوں بیبیاں داخل ہوئی ایک دھی نبی دی دوجی دھی ای علی دی ہن دوے چلا اپنا چلا سید آ رہا جی بابا ہن تھوڑے مقدر کی بات ہے تھوڑے بس کی گل ہے کر کرو نا علی دی ندیاں دی سنت او ایک دی نبی دی دوجی دی ای علی دی ہن دوے ماوا جوانی نصیب بہنا نو نصیب کہیں غم ہے نہ کرو سارے ہے کرو تو اگلی سطح رکھا بابا کمر بھیڑا درنگن الحمدللہ الحمدللہ بڑی قبول مجلس جدا موت ہے آئی جدا موت ہے آئی ہن دوئے زخمی وچ قبر دے روندیا کدے سونے رو پے ہو شالا اپنا گھائے نہ کرو شالا سیدہ راضی ہوئے بھائی تھوڑے سے الحمدللہ کیا کام ہے نہ کرو چلا اپنا جہائے نہ کرو نبی دی دکھی دھی اچھا اچھا بسم اللہ لگتا ایک ترائے گھنٹے دوجی ترائے نی پورے چپ کر کے کھڑیاں کھڑ بھائی
چلو جی جڑ گئے ہو تو حکمین ہور پڑھدا بابے دے ٹر ونجن تو بعد لائق نہیں لائق نہیں جو جیڑے ممبر تے پیو باندھا شرابی بیٹھا ہوئے حسنین نو گواہ بنا کے گھنئی بغیرت مسلمان گواہ جھٹ لائے بابے دی لکھی سنت پیش کی تھی بغیرت مسلمان سنت دے پرزے کر چھوڑے نبی دی دھی روندی روندی مٹی تے بہ گئی بی بی آدھی ظالمہ میں دے پیو دا تخت سنبھال گھدائی تے قانون ہوں دے بدلا نہیں حق نہ پیا دے میں دے پیو دا لکھیا ہوں دے ممبر ہوں دے ہوتے جھٹلا بابا شالا پتران دی زندگی ہم نے ہے کر کر رہا ہوں بی بی گدلوسا مختصر پیا کرن ترائے جماعت السانی دا دن علی دا ویڑا حسن تے حسین دی زخمی پاسے علی اماں دا آخری ویلا بڑی قبول مجلس بڑی روحانیت پی رہے دا ہر اک پرنم میں اب پھر سنو ترائے جماعت السانی دا دن علی دا ویڑا ان چا کا توسا دی عزت علی عزت آ رہو آلیت کلسوم دی خالی ولی ہوئی اماں دا آخری ویلا اب جی علی گھر تشریف گھنن بی بی کرسی دیتی علی بہ گئن نبی دی ہاتھ جوڑ کے دی آ علی میں کچھ بابے دسی ہے میں تھوڑے گھر تھوڑی دیر دی مہمان اگر کوئی غلطی ہوئے للہ معاف کرے بابا جی شالا پتران دی زندگی انہیں ہے کر کرو منہ لے جنا غلطی دا نام ہے تو سچ چھوڑ کے چپ کر گئے نجف دے والی دی داڑی حجو انال بس گئے زہرات دو تے غلطی ہو ہی نہیں سکدا میرے گھر کئی کئی دیاں دے فاقے گزارے نہیں پیمند لگے ہوئے کپڑے پاہے نہیں بازاراں درباراں جھنکا جھلیا نہیں بابے دے گو میری غربت شکایت نہ کرے میں علی کو بڑا مظلوم ہوں ہائے ہائے کیڑی سونی ہے کتے نہیں یار ہر اک پر نام میں بڑی قبول مجلس جی بابا شالا پتران دی زندگی ہوئے شالا ڈھیر عزت ہونے ہے کر کر رونا الحمدللہ بہت سونے روندے پئے ہو بھائی بس ایب دی منزل طویل تھی جملہ پڑھا علی فرمیندن میں علی بہت بڑا مظلوم ہوں میرے تے سوال کر سکتے وے تو سے لے او بے سید آدم مظلوم تہائی حسین ایندا بابا علی کیویں مظلوم عمر برا ہک نہیں کئی مثال نے ماں علی دی مظلومی دیاں بابا جی اس تو وڈی مظلومی میں علی دی کہہ دسا کون فوز حرامی تے لعنت ہوے اے کتے دا بچہ نبی دی دھی نو مریندا رہے علی چپ کر کے دیکھدا رہے صدقے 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 اپنا دہے نہ کرو ہے کر کر رون والے ہن تیرے مقدر دی بات ہے تیرے بس دی گل ہے کر کر رونا علی دی ہدی الحمدللہ الحمدللہ اجر و کمل اللہ بھائی سیدہ سیدہ راضی ہو ان شاء اللہ کہیں غم ہے نہ کرو بغیرت مسلمان دروازے نو اگ لیندے رہے علی چپ کر کے دیکھدا رہے یار مر ونو تے قبر دے وینت ہی بندہ روے رہندا نا باقی لفظ ڈھیر پیا ادا اللہ واسطے ہے کر چھوڑے جو ہے تھوڑے واسطے گل ہے جلدا ہو یا تاک نبی دی دھی دے اوپر سٹ چھوڑنے بغیرت مسلمان ہو تو گزرتے رہن علی چپ کر کے دیکھدا الحمدللہ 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 بہت سونے جی جی میں ہزار دفعہ میں ہزار دفعہ جوانی نصیب ہوئے بابا شالا اپنا جہے نہ کرو جلدا ہو یا تاک نبی دی دھی دے اوپر سٹ چھوڑنے بغیرت مسلمان تو گزر دے رہن
علی چپ کر کے رہ دربانی مجلس یقیناً تیری پھوڑی وچھائی قبول ہو گئی ہے. میں رہ دا پیا ہر اک پرنم میں اور بڑا خلوص بھی رہ دا کوئی وکری روحانیت بھی رہ دا مجلس حسین وچ. بابا جی عزت سیدہ دی قسم رنی ہے علی دی دی رنی ہے نبی دی دی. یا علی میں کچھ بابے دسی ہے میں تھوڑے گھر تھوڑی دیر دی مہمان ہاں. بی بی فرمائیں یا علی میری چند وصیت ہیں. بی بی ادی میری پہلی وصیت میرے ٹر ونجن دے بعد میرا جنازہ ادھ رات کو چاہویں ہے کر چھوڑی کرو یار ہے کر کرونا علی دی دی سنت. بی بی فرمائیں یا علی میری اگلی وصیت میرے جنازے چ او نہ آویں جڑے میرے بابے مظلوم دے جنازے تے نہ نلے. بابا جی بزرگ ہے کر چھڑے. بی بی ادی یا علی میری اگلی وصیت میری قبر دا نشان نہ بنا. میں نہ مسلماناں دی ڈری ہوئی ہاں اپنی عزت علی ماما بھینا دے حصے دی ستر اے تو رومنی وینا اے ہاتھ بدی کھنا. بابا جی اگلی ستر جے سمجھ آ ونے تے اتنی ہے کر چھوڑے جو کم از کم نال والا مومن تھوڑی ہے سن کے بروز معاشر تھوڑا گواہ بنا رہے. اللہ واسطے ہے کر چھوڑے. رنی نبی دی دھی ایویں ہاتھ جوڑ کے رو کے فرمائی یا علی میری اگلی وصیت ضرور یاد رکھے چٹے دی مہر تھوڑا آوے. بی بی ادی میں موجود ہونی ہاں تو ساتھ ہو میری علی میری کان دو لگن میں دی تو سامنے میں ہونا کوئی نہیں میرے دور وچن دے بعد میری دھی کہیں دے الحمدللہ اج رو کو اللہ سید آ راضی ہو. الحمدللہ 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 اللہ وین قبول فرمائے. بابا شالا اپنا چاہے نہ کرو شالا پتران دی زندگی انہیں ہے کر کر. بی بی آدھی یا علی میری اگلی تے آخری وصیت میرے بعد تُس سے شادی کرنی ہے ایک میں ممکن. علی فرمائندن ممکن کی میں. بی بی فرمائندن ضرور کرنی ہے کہندے نال کلابیہ خاندان دی مستورے. بی بی فرمائندن میری ہمنا میں کنیت ام البنینس میری ہمنا میں تے علی فرمائندن کوئی خاص وجہ غازی دے نوکر ہے کر چھوڑے جڑے جوان بیٹھے ہو. علی فرمیندن کوئی خاص وجہ زخمی پاسے علی سین رنی رو کے فرمیندی یا علی وجہ اے ہے اندے بدن جو اللہ تے نوی پتر دے سی جنہ نام ہے آپ رکھی ویندی یا عباس. او میں عزت کے علی دین جوانی نصیب ہوئی کہہ رہا سونا پیا رو دے بھائی اپنے جائے نہ کرو. علی دین دین دے مان دا نام ہے عباس. اچھا بابا روندے سونے پیو ذرا ٹھہر کے پڑھنا چاہنا روندے سونے پیو رونا تسا اتنے جتنا سید آپ کو منظور. اطہر شاہ جی میرا دل ہے میں اسے عباس مولا دی وفات ایک شعر پڑھا میر انیس ایک جو وفات خالق آکھا گئے تے بہو مان ہے نبی دی دھی کو اور علی دیاں دھیاں کو. بابا جی اس وفات خالق دی وفات ایک شعر سنا ماں ہے کرو تو شعر سنا ماں. میر انیس نے شعر لکھا ہے کہ جنا اے غازی مولا مشق پانی دی بھن واسطے دریا دے کنارے تے آئے نا تے توڑے جو ترائی دی ہاراں دا عباس دسا ہا ٹھیک ہے نا. بابا جی مشک پانی دی بھری ہے نا تے ٹھنڈے ٹھنڈے ہوا دے جھوکے چلن. میر انیس نے شعر لکھا ہے کہ جب ہواؤں میں نمی محسوس کی عباس نے جب ہواؤں میں نمی محسوس کی عباس نے احتیاطاً سانس اپنی روک لی عباس نے. اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان شالا اپنا جائے نہ کر جے کو سمجھ آ گئی ہو نہ ہے کار چھوڑیے شالا اپنا جائے نہ کر. مقصد نے آواں بابا جی. بی بی فرمائیں حسنین ونجو میرے لال میں بیمار ہاں بس پین دے قریب ہاں نانے دی قبر تے ونجو میں بیمار ہاں میری صحت واسطے دعا مانگو میرا ماں نال آباد ہو تے شالا ڈھیر عزت ہم نے ہے کر کرو من والے ہے کر کرو من نال عزت وچ اضافہ ہوندے نالے علی دیاں دھیاں دی سنت وین کر کے رونا اور نال دکھے پاسے علی سینا دی میرے دھیاں تے پتراں دی یتیمی دے دکھ سن کے انجر انہیں کرو جیویں ضعیفہ ماں جوان پتر دی لاش تے وین کر کے رونی. بابا جی غازی دی قسم حالت کیڑی ہے حسنین نانے دی قبر تے ونجو عالیہ کلثوم حجرہ عبادت تے ونجو اما فضا میں کو اندر مسند وچھا دے جے تک تسبیح دی آواز آندی رہے سمجھے زہرا زندہ ہے جے تسبیح دی آواز ختم ہو ونجے سمجھے نبی دی دھی دی دکھاں تو جیند چھوٹ گئی. سیدہ بس میرا دل میں سیدہ دائی تھی وین پڑھ دا اے جھولی چاہی کنا اج بارہ سفر ہو گئی ہے تیرہ سفر دی رہا تے
کل حسین دی زخمی کنا علی دھی دی مخصوصی دے دن نے اے میں جھولی چا کے دعا پیا منگنا جڑے ہے کر کے روندے پئے انہاں توں سیالے جڑے ہے کر کے میرا کریم اللہ تینو واسطے علی دی دھیاں دی بے گناہ کہندا جن اجا ہے نہیں کیتی مالک اللہ تینو واسطے نبی دی دھی دے خالی ولن دا جن اجا ہے نہیں کیتی مالک اللہ تینو واسطے حسین دی زخمی کنا علی دھی دے دکھاں دا اے جڑے ہے کر کے روندے پئے نے اس سال دے عہدیدار تو اتنا رزق دے جو دھیاں بھیڑا نال نال کیو نگری دے کھاوے قبر کوہانا لا گیا نانا اماں بیمار نانا پہلا موڑ بازار والا موڑ مڑنا
ہاتھ بدی کھڑا جڑے ہلکے دے ماپی کھڑے والا واسطے ہائے کر چھڑے غازی دی قسم جوانی نصیب ہوئی تو نکلی دا پہلا موڑ مڑے نہ علی پر میں دل حسین پہلے ماں دا جنازہ رکھو بھین لو گھر بجاؤ اس ویلے علی دی ڈھا نکل گئی ہے سلمان دے پاس نہیں ٹھہر نہ جاؤ دا والی رنا ہے رو کیا دا کیڑی گل ہے سلے